استاد جی اے کیوں اس طرح ہو رہے توجہ فرمانا ذرا اے جناب فلانا جھنڈا ہے اے فلانا ایتھے رہنی چاہیے آواز کٹنی نہیں چاہیے اور پھکی آواز نہ ہوئے کڑاکے والی شکریہ استاد جی تو بڑا اللہ اجر عطا فرمائے گا بگو بیٹھ ہے ورفعنا لک ذکرک اے جھنڈے لوکاں بڑھائے اے فلانا جھنڈا ہے اے مولانا فضل الرحمان دا جھنڈا ہے اے جناب طاہر القادری صاحب دا جھنڈا ہے اے جھنڈا جناب فلاں پارٹی دا ہے اے جھنڈا فلاں پارٹی دا ہے اے جھنڈا فلاں ملک دا ہے اے جھنڈا فلاں ملک دا ہے اے عرب دا جھنڈا ہے اے عجم دا جھنڈا ہے اے جناب جاپان دا جھنڈا ہے اے ایران دا جھنڈا ہے مینوں کعبہ دے رب دی قسم ہے اگر معاشر دے میدان دے اندر پرچم لہرائے گا جھنڈا لہرائے گا تو نبی سلطان دا لہرائے گا ورفعنا لک پھر پڑھو ورفعنا لک ورفعنا لک ذکرک پاک پیغمبر علیہ السلام دا پرچم لہرائے گا نبی علیہ السلام دا نام گونجے گا اگے سننا ذرا قیامت دا دن ہوئے گا سارے نبی رب نفسی رب نفسی رب نفسی رب نفسی سارے انبیاء سارے صلحاء سارے بلغاء سارے اولیاء سارے خطباء سارے قراء سارے شعراء سارے دے سارے میرے دوستوں رب دے پیارے کی کہیں گے رب نفسی یا اللہ میری جان رب نفسی یا اللہ میری جان رب نفسی یا اللہ میری جان ایک نبی سلطان علیہ السلام ہونگے جڑے فرمان گے رب امتی یا اللہ میرا غلام کون فرمان گے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم افسوس اس بات دا ہے کوئی ادھروں اٹھ رہا ہے ادھر میرے پیچھے چلو میرے پیچھے چلو میرے پیچھے چلو اسی کوئی لے لیں ہاں تو آٹے مگر لگی اپنیاں بوتھیاں بند کرو مار مار کے نا لتر کرنا ہے جو تو کر دیا گے کوئی کہتا ہے میرے پیچھے چلو میرے پیچھے چلو کوئی کہتا ہے میرے پیچھے چلو ہم کسی کے پیچھے نہیں چلیں گے اپنے آپ کو بھی اور ساری کائنات کو بھی نبی پاک کے پیچھے چلائیں گے محمد عربی کے پیچھے چلتے چلتے انشاءاللہ جنت میں جائیں گے اوہ انشاءاللہ ان کے پیچھے چلو کوئی بنی گالا لے جائے گا کوئی جیتی عمرے لے جائے گا اور کوئی گوجرا میں لے جائے گا اور کوئی پنڈی لے جائے گا کوئی پشاور میں لے جائے گا کوئی لاہور میں لے جائے گا کوئی فیصل آباد میں لے آئے گا کوئی شاہ کوٹ میں کوئی شور کوٹ میں اور کوئی چنیوٹ میں لے جائے گا کوئی ملتان اور کراچی لے جائے گا ہم انشاءاللہ بدر منیر کی غلامی میں آئیں گے اور حوض کوثر سے پانی پئیں گے اور سیدھے جنت الفردوس میں جائیں گے انشاءاللہ سارے مل کے آکو انشاءاللہ کوئی سانو کوکو کولا لے کے پیاندہ پیا کوئی کہتا جب پھینٹا بھی پی لو کوئی کہتا سامنا پی لو کوئی کہتا کوئی شاہ پیانا وا میں جناب ستو پیانا وا گرمی آ گئی ہے میں لونی لسی پیانا کوئی کہتا مٹھی لسی پی لو کوئی کہتا شربت فولاد پی لو شربت بادام پی لو میں تے او دے مگر لگنا جنہ بارے رب نے فرمایا اِنَّا آتَوْنَا کل کوثر جنہ دے بارے رب کائنات نے فرمایا اِنَّا فتحنا لَكَ فَتْحًا مُبِينًا اساں انہاں دے پیچھے لگنا ہے جنہ دے بارے رب نے فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ فرمایا سا اپنے سونے مصطفیٰ علیہ السلام نو پڑھایا ہے دوستو غور کرے آجے ذرا کسے نو پڑھان والا بہت بڑا علامہ کسے نو پڑھان والا بہت بڑا شیخ کسے نو پڑھان والا بہت بڑا عالم کسے نو پڑھان والا بہت بڑا مفتی کسے نو پڑھان والا بہت بڑا میرے دوستو پرہیزگار اور کسے نو پڑھان والا
بہت بڑا میرے دوستو سمجھدار، کسے نو پڑھان والا بہت بڑا ذہین، کسے نو پڑھان والا بہت بڑا حسین، اور کسے نو پڑھان والا بہت بڑا عظیم۔ میں صدقے جاواں نبی کریم علیہ السلام نو پڑھان والے رب العالمین، میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ کریم نے پڑھایا۔ ہر شادی لوگو تصویر الگ، میرے مصطفیٰ علیہ السلام نو پڑھان والی ذات اللہ کریم دی، ہر شادی لوگو تصویر الگ، ہر میوے دی تاثیر الگ، ہر گل دی یارو خوشبو جدا، ہر پھول دی یارو خوشبو جدا، سبحان اللہ سبحان اللہ۔ ایک باری پھر آکھو، اور میں تانوں دی مرضی دساں کنیاں مرضیاں والا، ساڈا مالک کتنیاں مرضیاں والا، او جو چاہے سو پیدا کرے، اے ساڈی سمجھ تو گل پرے، کریے کس طرح اس دا شکر ادا، سبحان اللہ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، رہبر رہنما شیر پاکستان، شیر پاکستان۔ میں صدقے جاواں پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نو اللہ کریم نے بڑیاں عزتاں عطا فرمائیاں۔ میرے یاراں دا آرڈر ہے، بھائی آیا صاحب دا آرڈر ہے، بھائی صدیق صاحب دا آرڈر ہے، شیخ سلیم الرحمان صاحب دا آرڈر ہے، جناب امین فاروقی صاحب دا آرڈر ہے، شیخ سلیم صاحب، محترم مولانا اشرف سلیم صاحب برادر محترم دا آرڈر ہے۔ کیا جملے پیارے بولے نبی علیہ السلام دی ذات پاک دے بارے، ایویں ساڈا لوگ توالاں دے نے، اے نبی علیہ السلام نو نہیں مان دے، مت ہو جیاں باتاں کرو، سنو ذرا نبی علیہ السلام دے بارے۔ لا امرو کا اللہ فرماندے نے سونیو مینوں تہاڈی عمر دی قسم، عمر دے اندر بچپن بھی آ گیا، جوانی بھی آ گئی، بڑھاپا بھی آ گیا، جلوت بھی آ گئی، خلوت بھی آ گئی، امامت بھی آ گئی، خطابت بھی آ گئی، شرافت بھی آ گئی، لیاقت بھی آ گئی، علم بھی آ گیا، حلم بھی آ گیا، نماز بھی آ گئی، جہاد بھی آ گیا، تہجد بھی آ گئی، وقار بھی آ گیا، پیار بھی آ گیا، محبت بھی آ گئی۔ ورفعنا لک ذکرک، تہاڈی ساری عمر دی قسم، جہان تے آن دی قسم، جہان تو جان دی قسم، سونیوں لواء الحمد چنڈا تھام کے معاشر دے میدان دے اندر آن دی قسم، لا امرو کا جنت دا دروازہ کھلان دی قسم۔ پھر آنکھوں مل کے سبحان اللہ۔ قسمیں پیراں انی پائی، کوئی کہندا ہے میرے مگر چلو، میرے مگر چلو، میری بیعت کرو، میری بیعت کرو۔ دوستو میں ایک گل کہن دیو، میرے برادرم عزیزم محترم مکرم چودھری کاشف نواز رندھاوا صاحب دا جملہ، کل جیڑا جملہ مینوں انہاں سنایا ہے تڑپا کے رکھ دیتا ہے۔ مولانا محمد اعظم طارق صاحب شہید رحمت اللہ علیہ فرمان لگے، ایک دن کہن لگے رندھاوا صاحب میں آکھیا میں مولویاں دے بارے اپنا ہاتھ ہولا کر لیا ہے، مولویت تو تھوڑا جہا ہٹ کے میں سیاست جانا چاہنا۔ تے مولانا اعظم طارق شہید رحمت اللہ علیہ نے کی لفظ بولیا، فرمان لگے رندھاوا صاحب ایہو جی بات نہ کرو، ایہو جی بات سوچیا جے بھی نہ، مولویاں نال پیار رکھیا جے، مولوی بن کے رہیا جے، جینا بھی مولوی دا مرنا بھی مولوی دا۔ سا کل ویکھیا نہیں، ہائے ہائے قاری نوید الحسن لکھوی صاحب رحمت اللہ علیہ، رب دے پیارے دا جنازہ، شیخ الحدیث و تفسیر حضرت مولانا محمد امین صاحب
اوٹاں والا والے حفظہ تعالی نماز جنازہ پڑھا رہے سن، مگر طلباء کھڑے سن، شیوخ کھڑے سن، اور شیوخ دے نال نال بڑے بڑے عالم اور بڑے بڑے خطباء، بڑے بڑے علماء، بڑے بڑے قراء، ہزاراں دی تعداد دے اندر 22,000 بندہ مگر کھڑا سی۔ حافظ صاحب جنازہ پڑھا رہے سن، امین صاحب اس طرح دعاواں منگیاں، میں بھی جنازے دے اندر شامل ساں۔ مینوں تے انج لگدا سی جمیل آبادیو جویں رحمان فرما رہا ہے، سلام پھیر دیو دعاواں بس کر دیو، میں نوید بھی بخش دیتا ہے، جنازہ پڑھن والے بھی بخش دیتے ہیں۔ اللہ قاری نوید الحسن لکھوی صاحب دی قبر نو جنت دا بغیچہ بنائے۔ اور میرے دوستو، اور میں تھے ایک بات تو آنو سناواں، اللہ دا ولی جنازہ پڑھا رہا سی، اور اللہ دے ولی دی نماز جنازہ پڑھی جا رہی سی، اور کل جڑا میں قبر تے منظر دیکھیا، قبر تے جڑا منظر دیکھیا کہ دفنان تو بعد میرے دوستو دعا قاری محمود الحسن صاحب حفظہ اللہ تعالیٰ تاندلیاں والا والے انج رو رو کے ترلے لے لے کے گڑ گڑا کے اپنے مالک دے کے عرضاں کر کر کے، یا اللہ میرے اس بیٹے نو بخش دے، یا اللہ اس قاری قرآن نو بخش دے، یا اللہ جنہیں تیرا قرآن اسلام آباد سنایا اور کراچی سنان واسطے جا رہے سی، مالکہ تو اپنے کول بلا لیا، یا اللہ میرے اس بیٹے نو بخش دے۔ اس طرح رو رو کے دعاواں کیتیاں، ملا جانڈا جے مینوں اس طرح معلوم ہو رہا سی آسمان تو اللہ کریم دی رحمت دی صدا اور ندا آ رہی سی کہ محمود الحسن نہ رو، انہوں بھی بخش دیتا ہے، یہ دی قبر دے اتے رو رو کے دعاواں کرنے والے انہوں بھی بخش دیتا ہے۔ دعا کرو اللہ سانو اسلام تے زندہ رکھے، خاتمہ ایمان تے کرے، موت دے اللہ قرآن سن دیاں سنا دیاں، موت دے اللہ نبی علیہ السلام دا شان سن دیاں سنا دیاں، موت دے اللہ بیت اللہ دا طواف کر دیاں، موت دے اللہ رب دے رستے جہاد کر دیاں، موت دے اللہ نبی علیہ السلام تے درود پاک پڑھ دیاں، موت اللہ سچ بول دیاں، موت اللہ دے صحیح تول دیاں، موت اللہ دے سجدہ کر دیاں، موت اللہ دے اللہ کو لو ڈر دیاں، اچھی آمین کہہ دیاں۔ میرے دوستو اور بزرگوں، جیڑی بات توڑے گوش گزار کرنا چاہنا، پاک پیغمبر علیہ السلام دی سیرت پاک، نبی علیہ السلام دی سیرت پاک سونیوں، میں نے توڑی زندگی دی قسم، زندگی دی قسم، ادھے جے ایک منٹ آ گیا، ایک سیکنڈ آ گیا، لیل و نہار آ گئے، شام و سحر آ گئے، پاک پیغمبر علیہ السلام دی ساری زندگی بے مثال، ساری زندگی با کمال، ساری زندگی لاجواب۔ وہ کتنی پیاری زندگی ہوئے گی جس زندگی دی قسم رحمان کھا رہے ہیں، کہو مل کے سبحان اللہ۔ مولانا بشیر احمد خاکی صاحب دا بیان سنیا جے، کیا موتی پرو چھڑے، میں پھر کیوں نہ یہ بات کراں، میں تے کہیں دیا رہنا ہے، میرا پیر سچا جگ دائے پیر سجنا۔ سلیم الرحمان صاحب غور کرنا، میرا پیر سچا جگ دائے پیر سجنا، جدے نام نے کلیجہ دیتا چیر سجنا، ہن مڑ مڑ نہ پیجو مینوں غیران دے وچ، دل لگ دے نبی جی دے پیران دے وچ۔ تے گل بڑی سنن والی جے، میں دیکھ مولانا اشرف سلیم صاحب برادر محترم فرما رہے نے، دوبارہ پھر پڑھو، میرا پیر سچا جگ دائے پیر سجنا، جدے نام نے کلیجہ دیتا چیر سجنا، ہن مڑ مڑ نہ پیجو مینوں غیران دے وچ، دل لگ دے نبی جی دے پیران دے وچ۔
میرے بھائی محمد یحییٰ صاحب فرما رہے ہیں ایک باری پھر ہوئی شعر پڑھو، میرا پیر سچا، میرا پیر سچا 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 سچا، ساری کائنات تو اچھا اچھا اچھا، اپنے قول دا سچا سچا سچا، اپنی گل دا موقف دا پکا پکا پکا، میرا پیر سچا جگ دا ہے پیر سجنا، جدے نام نے کلیجہ دیتا چیر سجنا، ہن مڑ مڑ نہ بھیجو مینوں غیراں دے وچ، دل لگدا ہے محمد دے پیراں دے وچ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں تے قال اللہ قال الرسول منیا، ترکت فیکم امرین، دو چیزاں فرمایا چھڑ کے جا رہے ہیں، نہ ایک نہ تین نہ پانچ نہ سات نہ نو نہ 11 نہ 13 نہ 15 نہ 17 نہ 19 نہ 21 نہ 23 نہ 25 نہ 27 نہ 29 نہ 31، مدینے والے دی ہر گل سچی، میں تے قال اللہ قال الرسول منیا، میں تے قال اللہ قال الرسول منیا، شرک و بدعت والے بتنو میں ہتھی پنیا، شر چھڑ کے تے حصہ لیا خیران دے وچ، دل لگدا نبی جی دے پیران دے وچ، میں صدقے جاواں مصطفیٰ علیہ السلام دی ذات پاک تو۔ میرے دوستو ہمارے سامنے یہ باتیں نہ کیا کرو، یہ ملک جو ہے یہ مالکی اسٹیٹ بنے گا، یہ حنبلی اسٹیٹ بنے گا، یہ حنفی اسٹیٹ بنے گا، یہ شافی اسٹیٹ بنے گا، یہ جعفری اسٹیٹ بنے گا، بقول علامہ شہید کے سنو اہل حدیث کا اعلان سن لو، کعبہ کے رب کی قسم ہے یہ ملک نہ حنفی شافی مالکی حنبلی چشتی قادری سوروردی نہ جعفری اسٹیٹ بنے گا، یہ اہل حدیث کے زندہ ہوتے ہوئے بنے گا تو یہ محمدی اسٹیٹ بنے گا، انشاءاللہ کہو۔ الٹا ساڑھے دے الزام لایا جاندے یہ ولی امامہ نو نہیں ماندے، سن شافی نال محبت ہے، احمد بن حنبل پیارا ہے، مالک نو اسی سمجھنے ہاں، ولی خدا دا پارا ہے، امام ابو حنیفہ ساڑی اکھاں دا تارا ہے، اسی ہر دی عزت کرنے ہاں، ہر ایک دا شان دلارا ہے، پر اسی امامہ دے نام دے اتے اپنا مذہب چلاؤں دے نہیں، اسی چھڑ محمد عربی نو نہ اور کسے دا لاؤں دے نہیں، ساڑا مذہب مدینے والے دا اسی اسے دا نہ لینے ہاں، کسے اور دا مذہب جائز نہیں، اسی ٹھوک وجا کے کہنے ہاں، ورفعنا لک ذکرک، یہ صدا گونجے گی قیامت تک، ورفعنا لک ذکرک، جیڑا اٹھ دے میرے مگر لگ جو، توں پاویں سانو میرا مذہب گاٹھاڑے لے جائیں، تیرے مگر لگ جو گئے، اسی انشاءاللہ الرحمن پاک پیغمبر علیہ السلام دے پیچھے چلیں گے، سونے دے مگر لگ کے حوض کوثر تے جاواں گے، انشاءاللہ پانی پی کے جنت الفردوس وچ جاواں گے، او دے مگر لگنا ہے، جدے مگر لگن دا آرڈر سانو ساڑھے رحمان نے دیتا ہے، قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات دی گل آئی ہے، نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا، رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا، میرا کچھ کمال نہیں یہ رب کا کرم کہ اس کی نظروں میں سلیکٹ ہو گیا، اس کا دار چھوڑ کر نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا، برسنے لگی مجھ پہ رحمت رب کی، جب سے اطاعت مصطفیٰ سبجیکٹ ہو گیا۔ عبداللہ یاسین صاحب مل کے آنکھو ذرا سبحان اللہ۔ کہنے کے گالے اور سناوا میرے دوستو، میرے مصطفیٰ علیہ السلام دیاں کیا باتاں، پاک پیغمبر علیہ السلام دیاں کیا باتاں، سنو اسا کنہ دے مگر چلنا ہے،
لقد کان لکم شیخ سلیم الرحمان صاحب امین فروقی صاحب ادھر دیکھو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اور ایک کہہ تو انہوں سناوا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ کیڑے مصطفیٰ علیہ السلام دے بارے اور ایک آیت سنو فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضلال مبین تے توانو ترجمہ سناوا پائی آیا صاحب مولانا بشیر احمد خاکی صاحب یزدانی شہید رحمت اللہ علیہ نے ترجمہ کرنا تو دیوانہ پیران دا خدا دی قسمیں دنیا تڑپ جانی تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا تو پروانہ فقیران دا میں پروانہ محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے تو میں صدقے جان شیخ صاحب مدینے تو میں صدقے جان مدینہ جان جند میری مدینے بھائی صدیق صاحب مدینے تو میں صدقے جان مدینہ جان جند میری او ہجرت گا محمد دی او دفنانا محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم تو پھر دنیا دے دربار آتے پہندا ٹکراں کھاندا منوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا مل کے پڑھ لو صلی اللہ اچھی آواز نعرہ تکبیر نعرہ تکبیر اللہ اکبر مصطفیٰ مصطفیٰ حضرت مولانا اشرف سلیم صاحب برادر محترم دا کتنا پیار ہے سنو قاری صاحب رحمت اللہ علیہ نے قرآن پڑھنا میرے مصطفیٰ علیہ السلام دی عظمت دے اندر نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ قاری صاحب رحمت اللہ قاری صاحب رحمت اللہ ٹھیک سنا دیں قاری صاحب رحمت اللہ علیہ جو قرآن پاک دی آیت پڑھنی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا
کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا، تیرا قدم منور، تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا، تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے ٹکڑے کرتا، میرے خون کا ہر قطرہ تیرا نام بولتا ہوتا۔ اللہ قاری صاحب نو کروٹ کروٹ جنت عطا فرمائے۔ اور سید صاحب نے قرآن پاک پڑھنا، سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ تواڈے حکم میرے کولوں موڑے نہیں جاندے۔ بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ شاہ جی نے قرآن پڑھنا، اللہ تعالیٰ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم، أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ چار چفیرے پئیاں، چار چفیرے پئیاں سونے دیا تمانی، خلق مٹھا سو شاید کر دیتا تمانی، اللہ جے لے آوے موقع میں قدمانو چمانی، ہو جائے سمسام اتے فضل غفار دا، نام محمد والا۔ ذرا گونج پاؤ ہاں صلی اللہ ہو، جنہ مجمع انہی آواز نہیں صلی اللہ ہو علیہ وآلہ وسلم۔ جے نائی اعتبار چلو، شیخ سلیم الرحمن صاحب گل بڑی سننے والی جے نائی اعتبار چلو، مکہ شریف نی بیت اللہ اندر جس دا بانی حنیف نی، ہر ہر ملک کوئی پہنچن جوان ضعیف نی، کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا، نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں جڑی بات توڑے گوش گزار کرنا چاہنا، اس مصطفیٰ علیہ السلام دے مگر چلنا ہے جنہاں دے بارے رب نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اقرأ بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم الذی علم بالقلم، علم الانسان ما لم یعلم۔ اور قرآن سناوا تو ایمان تازہ اور ایمان تازہ ہو جائے، اس تو بعد کوئی بندہ اٹھ کے چٹ نہ دیا میں نے قرآن پڑھن دے توجہ فرمانا ذرا، گل بڑی سنن والی جے، گل بڑی سنن والی جے، توجہ فرمایا۔ اے جدو تقریر ختم کی تھی نا ادو یہ طرز لاواں گا، کیونکہ یہ طرز نہیں، یہ حافظ عبداللہ صاحب دی طرز ہی کوئی نہیں، مولوی منصور دی طرز ہی کوئی نہیں، سبتین شاہ دی طرز ہی کوئی نہیں، طرز ہے قاری عبدالحفیظ صاحب دی، طرز ہے مولانا محمد حسین شیخو پوری دی، طرز ہے سید عبدالغنی شاہ صاحب دی۔ اے ساڑیاں طرزاں کوئی نہیں، جیڑی طرز لان نال پہلیاں طرزاں دا بھی سواد گواچی ہو لانی نہیں چاہیے۔ اس واسطے طرز ہر بندے دی طرز نہیں ہوندی، ہاں ایک اور بندے دی طرز ہے،
حضرات زیوکار ذرا توجہ فرماندے جانا اج کل بڑا خیال تے بڑا دھیان کریا جے میں ہسپتال بنوا رہا جے ایک اور بھی طرز ہے اگرچہ وہ قاری عبدالحفیظ صاحب دی طرز ہے لیکن وہ طرز ضرور ہے توجہ فرماؤ ویرو توجہ فرماؤ تو انہوں پتہ ہے تو اڈا قاری 10 سال تو یونیورسٹی بنا رہا ہے کیسی طرز ایک اور طرز ہے آنا میرے مسلمان ویرہ ذرا توجہ فرماندہ جا جی دی ماں نو کوئی نہ پوچھے جی دے ابے نو کوئی نہ پوچھے میں اولڈ ہوم بڑھا دیتا انہا چیزاں تو بعد آ جاؤ قرآن پاک سنایا کرو قوم نو اور قوم نو رب دا قرآن پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنایا کرو تو انہوں رب بڑیاں شانہ عطا فرمائے گا سنو میں جڑی بات دسنا چاہنا رب سونے نے نبی علیہ السلام دے بارے فرمایا لوگوں میں اپنے سونے نو کتنا شان عطا فرمایا بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان ترجمہ تو پھر سناواں ترجمہ شیخ صاحب ترجمہ سننے والا جے فرمایا رب تعالیٰ دی ذات نے میرے سونے دے بارے فرمایا اللہ کریم فرماندے نے لام روکا شان وکھرا آمنہ دے لال دا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر شان وکھرا آمنہ دے لال دا آواز استاد جی کٹ گئی ہے کٹنی نہیں چاہی دی شان وکھرا آمنہ دے میں اشارہ کرنا تسا کرنا لال دا ذرا توجہ فرما گونجا پا دیو شان وکھرا آمنہ دے بڑے پیار نال بڑی محبت نال ایک آواز کٹ کے شان وکھرا آمنہ دے کوئی نہیں سونا اس سونے دے نال دا شان وکھرا آمنہ دے اور مشرق ہوئے مغرب ہوئے شمال ہوئے جنوب ہوئے لہندہ ہوئے چڑھدا ہوئے دکھن ہوئے پربت ہوئے میرے دوستو شہر ہوئے بستی ہوئے چوک ہوئے چرستہ ہوئے مسجد ہوئے مدرسہ ہوئے گلی ہوئے محلہ ہوئے مکہ ہوئے مدینہ ہوئے جیلم ہوئے دینہ ہوئے مدینہ ہوئے مکہ ہوئے چیچا وطنی کروڑ پکا ہوئے زمین ہوئے آسمان ہوئے کائنات ہوئے جہان ہوئے ورفعنا لک ذکرک شان وکھرا آمنہ دے جنہ مجمع آواز آنی چاہیے دی شان وکھرا آمنہ دے کوئی نہیں سونا اس سونے دے نال دا شان وکھرا آمنہ دے ترجمہ سنان لگا امین فروقی صاحب ادھر میرے والے ویکھو دنیا تے آیا میرا پیارا حسین نبی پیدا ہویا جگ تے سونا یتیم نبی انج تے رب یارو کسے نو نہیں جے پال دا شان وکھرا آمنہ دے پائیا یسا شان وکھرا آمنہ دے
मौलाना याया साहब शान वखरा मिना दे, ताहिर रब्बानी साहब शान वखरा मिना दे, हसनो हुसैन दी जोड़ी बड़ी निराली है, फातिमा अली दी जोड़ी बेमिसाली है, जग ते चर्चा सोने नबी दी आल दा, शान वखरा आमिना दे लाल दा। दो तीन शेर अल्लाह ने अज बनवा दिते, अज गल सुन वाली जे। सब तो सोहनी अंबिया दी जमात है, सारियां विचों आला मदनी दी जात है, कोई निशानी सोने नबी दे जमाल दा, शान वखरा मिना दे। सोने नबी ने सारी उम्र हक सुनाया है, अल्लाह दी मखलूक नू जन्नत वल बुलाया है, लालच नहीं कीता जरा भी दौलत ते माल दा, शान वखरा आमिना दे लाल दा। ऊंची आवाज आखो सल्लल्लाहु, मिल के बोलो सल्लल्लाहु अलैहि वालेहि वसल्लम। मेरे मुस्तफ़ा अलैहिस्सलाम दियां क्या बातां ने, सैयदुल अंबिया अलैहिस्सलाम दे बारे साढ़े कोलों सुनो ते सही, साढ़े करीब आओ ते सही। मेरे दोस्तों वज़्ज़ुहा बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा, मा वद्दाका रब्बुका वमा कला, वललाखिरतु खैरुल लक मिनल ऊला, वलसौफा युतीका रब्बुका फतरज़ा, अलम यजिदका यतीमन फावा, ववजदका ज़ाल्लन फहदा। मेरे मुस्तफ़ा अलैहिस्सलाम जन्नत दा राह विखाण वास्ते आए, ऐ जन्नत दा रस्ता जे, और लोगों खुश हो जाओ। और फैसलाबादियों इस बात पे खुश हो जाओ, सिद्दीक की सदाकत हमारे पास है, फारूक की अदालत हमारे पास है, उस्मान की सखावत हमारे पास है, अली की शुजात हमारे पास है, बिलाल की अजान हमारे पास है, मदीने वाले का निज़ाम हमारे पास है, बद्र मुनीर का जिहाद हमारे पास है, मुस्तफ़ा की नमाज हमारे पास है, सिरात मुस्तकीम हमारे पास है, अल्लाह का दीन हमारे पास है, मक्का और मदीना है, हाथ बांधने के लिए सीना हमारे पास है, अर्श वाले की तौहीद हमारे पास है, मदीने वाले की हदीस हमारे पास है, सच्चा मजहब इस्लाम हमारे पास है, बिलाल वाली अजान हमारे पास है। नाराए तकबीर, नाराए तकबीर, मसलक अहले हदीस, मसलक अहले हदीस, उलमाए अहले हदीस, मौलाना मंजूर अहमद साहब। कदी दोस्तां कोलों सुनिया जे बंदे कहंदे कुकड़ दी बांग दा टाइम हो गया, भाई कुकड़ दी बांग दा, कुकड़ बांग पिया कहंदा है। कदी किसी मौलवी आखे कुकड़ सलाद पिया पढ़दा, मौलवी जी जिंदगी में तुसा कदी ये नहीं आख्या, अजान ही कहंदे हो। इस वास्ते मैं इत्थे बात करना चाहना, अजान खालस पढ़िया करो, जो अजान खालस पढ़िया करो, अल्लाह अकबर अल्लाह अकबर। कसमें अहल हदीसां कोलों अजान सीखिया करो तो पढ़िया करो, फजर ज़ोहर असर मगरिब इशा अजान साढ़े कोलों जनाब सीखिया करो, अल्लाह अकबर अल्लाह अकबर।
میں دعوت دینا چاہنا وا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ والی اذان آکھیا کرو اے کہ یار دا آرڈر آیا تو انہوں آکھیا ہون رکے نہ بھیجو پہلے آیت سن لو پھر تو انہوں میں شعر سنا دینا بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون کل نا شیخ سلیم مرمان صاحب نہیں مرمان شیخو پوری صاحب پریشان ہو گئے اور ابو بکر صدیق معاویہ صاحب پریشان ہو گئے کہ مینو جی فلانے فلانے بندے نے پہلی صافی جو پچھلی صافی کر دیتا ہے میں پتر پریشان نہ ہویا کرو کئی بندے جماعت نو راضی کر دینے اساں اللہ دی ذات نو راضی کرنا نہیں مرمان اور ابو بکر معاویہ ٹینشن نہ لیا کرو اگر سانو کوئی کہے جلسہ مرکزی جمعیت اہل حدیث دا ہوئے جلسہ روپڑیاں دا ہوئے جلسہ جماعت دعویٰ دا ہوئے سانو کہنا کہ صفاں بچاؤ اسی صفاں بچھان واسطے تیار ہیں کیوں آپاں جماعت دے نوکر نہیں اللہ دی ذات دے نوکر میرے دوستوں اور بزرگوں اور بھائیوں جیڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا آؤ تو جو فرمایا جے نالے سانو کدی کھان خون دا بھی ایڈا فکر نہیں ہویا اے مولویاں نوں پتہ نہیں کی ہے ایک نا بوٹا اناراں دا پکدا سی پیا 5-7 دن رہندے سن ایک مولوی ایک تھانے دار ایک جج تینے لنگن پے کولوں تے تھانے دار کہندا ماشاءاللہ کیسا پیارا بوٹا ہے جج کہندا الحمدللہ اللہ دیاں تعریفاں نے جنہیں ساڈے واسطے بنائیاں نے ساریاں چیزاں پھر مولوی کہندا انشاءاللہ اس آگیا پاک لے انارو پاک لو میں آیا مولویو کھاؤ ضرور کھاؤ پر لوگانو حق سنایا کرو لوگانو سچ سنایا کرو لوگانو حقیقت سنایا کرو مینوں بھائی آیا صاحب دا ایک آرڈر یاد آ گیا سنانا چاہنا مکے تے مدینے دی کیا بات نرالی ہے جتھے ٹردا رہیا لوگو کونین دا والی ہے مکے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو مدینے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو تساں رج رج تکے آئے جدی کملی کالی ہے بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نکر فی الناقور بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا شیخ اشرف سلیم صاحب گل تو انہوں سناؤں تواڈے حکم دی تعمیل ہو جائے کسی یار نے رکھا کھلیا جن کو یاسین لقب سے پکارا گیا آواز نہیں آئی ذرا مل کے بولیں ذرا زور سے بولیں آج علامہ ایویں نہیں ہو رہی رحمت اللہ علیہ یزدانی ایویں نہیں ہو رہی رحمت اللہ علیہ
शाहुल कुरान एवें नहीं हो रही, मुनाजरे इस्लाम एवें नहीं हो रही, कारियुल कुरान खतीब एशिया मुबल्लिग एशिया एवें नहीं हो रही। बड़ियां मेहनतां करनियां पैंदियां ने। जिनको यासीन लक़ब से पुकारा गया उनके सीने पे कुरान उतारा गया। जिनको यासीन लक़ब से पुकारा गया, नात पढ़ता है जो बद्र मुनीर की। सुभान। तड़प जाओ जमीलाबादियों फैसलाबादियों, नात पढ़ता है जो बद्र मुनीर की, नात पढ़ता है जो बद्र मुनीर की, उसको मिल जन्नत का नजारा गया। जिनको यासीन लक़ब से पुकारा गया। शेख साहब, आज की रात का समा अजीब है। सुभान। फिर आखो, आज की रात का अजब है समा, आज की रात का समा अजीब है, आज की रात का समा अजीब है। नात सुन के तड़प, नात सुन के तड़प, नात सुन के तड़प ये मजमा सारा गया। जिनको यासीन लक़ब से पुकारा गया। अरे बारे एवें गल्लां करदे नातां नहीं पढ़, इन्हां नूं नातां नहीं आउंदियां, एवें गल्लां। असीं एक गल होर तुहानूं करन लगे हां, सुनो, कदी भी ना किसे कोलों सुनी होएगी। जेड़ा खत्मे नबूवत दा दामन छड्डदा फिर ना आखिया जे बूटा गालां कड्डदा। ये मानते नहीं, ये मानते नहीं हैं? हाँ माशा, थोड़ा की ना है? अमार पुत्र दा हुक्म मिल गया। सुनो ज़रा, सिर्फ एक लफ्ज़ मैनूं याद है, चंगवी बरादरान दा मैं तुहानूं सुना देना वा। सिद्दीक़ अकबर की तू है बेटी, रसूल अनवर है तेरे शौहर। कारी साहब रहमतुल्लाह अलैह ने जो कुरान पाक पढ़ना, अन्नबी औला बिल मुमिनीना मिन अनफुसिहिम व अज़वाजुहु उम्महातुहुम। कारी साहब ने तड़प तड़प के जो कहना, उच्ची अजमत अम्मी ऐशा दी, उच्ची अजमत अम्मी ऐशा दी, जेड़ी हर मोमिन दी मां दिसे। और किसे कहा? कारी अब्दुल हफीज फैसलाबादी। और कभी कारी साहब ने ऐसा अंदाज नाल कुरान पढ़ के, खुदाए लम अज़ल का बारहा तुझको सलाम आया, मुबारक हैं वो लब जिन पर अदब से तेरा नाम आया। रसूलुल्लाह ने रखा है सिद्दीक़ा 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 लक़ब तेरा, फ़कत फल की नहीं, फ़कत फल की नहीं, फ़कत ज़मीनी नहीं, फल की भी करते हैं अदब तेरा। कारी साहब नूं अल्लाह करवट करवट जन्नत अता फरमावे। और कारी साहब दियाँ क्या अदावां ते क्या आवाज़, उन्हां दे अंदाज़ ते ना, अगले दिन मैं माँ दी अजमत ते शेर पढ़े, दुनिया हिल गई। और तुहानूं मैं एक गल सुनावां, वाहवा देर गुजर गई है, शेर पढ़िया मैनूं अगले दिन ना याद ना होना, 4 दिन की गल है। मैं 3 घंटे याद करता आया,
بڑے لمبے سفر تو مینوں یاد نہ آئے، میں یا اللہ ماں دی عظمت دے شیر بھولن لگ پے نے، مالکا مینوں معاف کر دے، تسی کتے ناراض تے نہیں ہو گئے؟ پھر ایک گھنٹہ پورا میں درود پاک پڑھیا، پھر میں جس وقت گھر پہنچیا صرف میں جے ایک گھنٹہ آرام کیتا ہے تو مینوں خواب دے اندر ایک جلسے چ میں شیر پڑھ رہا، وہ سارے دے سارے میں جلسے دے وچ خواب دے وچ سنا دیتے۔ ماں دی عظمت ساری زندگی ماں کے نام کرتا ہوں، میں خود کو ماں کا غلام کرتا ہوں، ہر گھڑی ہر لمحہ اولاد پہ قربان، جو ہیں مائیں ان کو سلام کرتا ہوں، جہاں دیکھتا ہوں لفظ ماں لکھا ہوا چومتا ہوں اور اس کا احترام کرتا ہوں، میری زبان کو پھر سے مل جاتی ہے مٹھاس جب بھی ماں سے کلام کرتا ہوں۔